اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں۔ شعر ربانی حق و صداقت کی نشانی قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی، ان کی آمد سے قبل اتنا زور سے نعرہ لگائیں جتنا بڑا تمہارا خدا ہے۔ نعرہ تکبیر، دونوں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر۔ مسلک اہل حدیث، علماء اہل حدیث، شہداء اہل حدیث، الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو تسی حضرات علماء کرام کولوں قرآن و سنت دیاں پیار بھریاں باتاں سماعت فرما رہے ہو۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور اس ادارے جامعہ نداء الاسلام عہد معاونین حافظ عبد الرشید اور انہ دے رفقا منتظمین، اللہ انہ دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک دے حوالے نال مسلک اہل حدیث وے کہ آپ خود بھی اللہ نے اور جدا تعلق اور جدی نسبت نبی وال ہوئی رب نے اونا نو بھی افضل و اعلی بنا دیتا۔ اے دے اندر کوئی شک نہیں کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا کلمہ پڑھنے والے دامن مصطفیٰ علیہ السلام نا وابستہ ہون والے اوہی لوگ کہ کلمہ پڑھن تو پہلے معاشرے اندر کوئی حیثیت نہیں، کوئی اہمیت نہیں، لوگ عرب دے بدوواں دے نام نال یاد کردے نے، پر صدقے جاواں جدوں پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا، نسبت مصطفیٰ وال ہوئی، تے رب العالمین نے اے منصب عطا فرمایا کہ ہون اے چال دے زمین تے نے، اور اینا دی عظمت دا تذکرہ عرش برین تو رب قرآن بنا کے نازل فرما رہے ہیں۔ قرآن رحمان نازل فرماندے نے، وہی لے کے جبریل آؤندے نے، قرآن آمنہ دے لال تے نازل ہندہ اور شان مصطفیٰ دے صحابہ دا بیان ہندہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک ایک جانثار تے ساتھی افضل و اعلیٰ اور بہتر و برتر، بلکہ میں اللہ دے قرآن دا اگر بغور مطالعہ کرا جائزہ لواں تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جانثاراں پروانیاں، اونا دیاں عادتاں، اونا دیاں خصلتاں، اونا دیاں خوبیاں
اللہ ذل جلال والی کرام دے قرآن دیاں ایتاں بن دیاں جا رہی نے. اور آئیے ذرا ابتدا دے اندر اے بات ذہن نشین فرمانا کہ رب العالمین اونا دے خسائل اونا دے فضائل کنج اپنے قرآن دا حصہ بنایا. اللہ ذوالجلال فرمان دینے التائبون العابدون. پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا تذکرہ اللہ دا قرآن کردہ جا رہا. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. اللہ ذل جلال دا قرآن پیغمبر علیہ السلام دے صحابہ دا تذکرہ آمنہ دے لال دے جانساراں دیاں خوبیاں اللہ دا قرآن بیان کردہ جا رہا. اور میں قربان جاواں کھڑیاں والیو ہے تے پیغمبر دے سارے صحابہ آلہ نے, سارے صحابہ افضل نے, سارے صحابہ بہتر نے, سارے صحابہ عظمتہ والے تے شانہ والے نے. لیکن رب العالمین نے ایک نظام جدا بنایا. اس مالک دا نظام ہے نا کہ ساری زمین نو ایک جیسا نہیں بنایا. رب العالمین نے بیت اللہ والے حصے نو سب نالو افضل بنایا. سارے پتھرانو ایک جیسا نہیں بنایا. رب العالمین نے حجر اسود نو سب نالو اعلیٰ بنایا. سارے پانیاں نو ایک جیسا نہیں بنایا. زمزم نو سب نالو افضل تے اعلیٰ بنایا. رب العالمین نے ساریاں کتاباں نو ایک جیسا نہیں بنایا. اللہ ذل جلال نے قرآن پاک نو سب نالو افضل تے اعلیٰ بنایا. ساریاں راتاں نو ایک جیسا نہیں بنایا. لیلۃ القدر نو سب نالو افضل تے اعلیٰ بنایا. سارے دناں نو ایک جیسا نہیں رکھیا. اللہ ذل جلال نے جمعے دے دن نو افضل تے اعلیٰ بنا دیتا. سارے مہینیاں نو ایک جیسا نہیں رہن دیتا. اللہ نے رمضان المبارک نو افضل تے اعلیٰ بنا دیتا. سارے نبی دے رسول ایک مرتبے تے شان دے نہیں. اللہ نے سارے انبیاء جو آمینہ دے لال نو سب نالو افضل تے اعلیٰ بنا دیتا. اور یہ ساری کائنات دے اندر بڑے بڑے علماء بھی نے, اتقیاء بھی نے, علماء بھی نے, صلحاء بھی نے, اور شرفاء بھی نے, خطباء بھی نے, علماء بھی نے, فقہاء بھی نے, بلغاء بھی نے. رب العالمین نے انہا سارے آچو آمینہ دے لال دے صحابہ نو افضل بنایا. اور پھر سارے صحابہ جو میرے مصطفیٰ دا صدیق آلہ, اور صدیق دے بعد اگر نمبر آؤندہ تے میرے فاروق دا نمبر رضی اللہ تعالی عنہ. آئیے ذرا غور فرمان دے جانا. میرے ذمہ جو عنوان لگایا سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی, کہہ دیو رضی اللہ تعالی, رضی اللہ تعالی. اور اللہ جتھے تیرے محبوب دے دیوانے پروانے تے مستانے لیٹے نے انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمانا. آئیے ذرا اللہ ذل جلال دے پاک پیغمبر دے جانشار سیدنا جناب فاروق اعظم. اور کون فاروق اعظم نے جنہاں نو خلیفہ ثانی دے نام نال یاد کیتا جاندا. اور کون جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نو رب نے اے شرف تے منصب عطا فرمایا کہ اللہ ذل جلال دے پاک پیغمبر جناب محمد, ذرا پیار محبت نہ کہو صلی اللہ ہو. ویسے جاگ دئی ہو جے
12 بجے تو بعد تکے نال بندے دے 12 بجن نو پھر دے مولانا عنایت اللہ ربانی صاحب، مولانا عبدالستار صاحب، دیگر علماء کرام الحمدللہ کثیر تعداد دے اندر تشریف فرمانے تے ذرا محبت ذوق تے پیار نہ تشریف رکھو. اللہ ذوالجلال دی توفیق نال جنی دیر بوو گے اونا ثواب وددا جائے گا. ہاں تے جا کے ذرا ذوق نہ بیٹھو، غور فرمانا. آمینہ دے لال جناب محمد علیہ السلام، میرے پاک پیغمبر علیہ السلام دے اس جانثار دی عظمت غور فرمانا. میں انہاں دی شہادت ویکھاں یا انہاں دی شان ویکھاں، ذرا نوٹ کر دے جایا جے. او میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے اسلام لے آن تو پہلا میرے پاک پیغمبر علیہ السلام تو دور دور رہنے. گل قسمت دیئے جنہیں دور رہنے اسلام لے آن تو بعد انہیں نبی دے قریب ہندے گئے. جنہ اسلام تو پہلا دور سن انہ اسلام لے آن دے بعد اللہ نے پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ قرب نصیب فرمایا. اور او کوئی میرے پیارے فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام انج اپنے گھروں تشریف لے جا رہے ہیں. آقا گھروں نکلے نے اور جناب فاروق اعظم دیاں نظراں پیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایویں دل چ خیال آیا کہن لگے میں ویکھاں تے صحیح محمد جاندا کیڑے پاسے وے، میں ویکھاں تے صحیح اے کردا کیے. میرے پاک پیغمبر علیہ السلام نکلے تے کعبۃ اللہ دی طرف تشریف لے جا رہے ہیں. اگے اگے مصطفیٰ نے تے پیچھے پیچھے جناب عمر نے. اگے اگے میرے آقا علیہ السلام تشریف لے جا رہے ہیں، پیچھے پیچھے جناب عمر جا رہے ہیں. آندے نے میں دل دے اندر ارادہ کر کے گیا ہاں، اے سوچ لے کے گیا ہاں میں ویکھاں تے صحیح جاندے کیڑے پاسے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام کعبۃ اللہ تشریف لے جاندے نے. حضرت عمر فرماندے نے میں بیت اللہ دے غلاف دے دیوار دے درمیان چھپ جانا مان کہ میں سنا تے صحیح محمد آندہ کیے، میں سنا تے صحیح پڑھدا کیے. آندے نے میں بیت اللہ دے غلاف دی اور دے اندر کھڑا مان تے پیارے پیغمبر علیہ السلام نے اللہ دے قرآن دی تلاوت شروع فرما دیتی ہے. میرے آقا پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم الحاقۃ مالحاقہ الحاقۃ مالحاقہ. او کھڑیاں دے باسیوں اردہ گرتو آن والے او پروانے او قرآن دے او قرآن تے کوئی عام دنیا دا مولوی پڑھے تے دلان تے اثر کردہ. اور یار میں تے کہا کرنا وا قرآن شیخ القرآن خطیب پاکستان مولانا شیخ پوری رحمت اللہ علیہ پڑھن سینے ٹھار دین دین. قرآن حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ پڑھے کلیجے ٹھنڈا پہ جان دیا نے. لوگ آندے نے قرآن حضرت روپڑی رحمت اللہ علیہ پڑھن کلیجے ٹھار جان دینے. قرآن حضرت سلفی حضرت مدن پوری رحمت اللہ علیہ پڑھن سینے ٹھنڈا پہ جان دیا نے. قرآن حضرت یزدانی پڑھن سینے ٹھنڈ پہ جان دیے. اور اے تے سونے پھر امتی نے جتے قرآن پڑھن والا خود آمنہ دا در یتیم ہوئے.
جتھے قرآن پڑھنے والی ہستی محمد کریم دی ہووے اوتھے ذرا اندازہ تے کرو نا کیسا منظر تے کیسا سہانا وقت ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے جناب عمر لک کے کھڑے نے، آقا پڑھ دینے الحاقہ تو ملحاقہ وما ادراک ملحاقہ کذبت سمود وعاد بالقارعہ فاما سمود فاہلکوا بالطاغیہ واما عاد فاہلکوا برریح صرصر عاتیہ۔ میرے آقا قرآن دی تلاوت کر دے جا رہے ہیں اور جناب عمر کھڑے نے، آقا دی زبان تو قرآن پہ سن دینے آندے نے۔ میرے دل وچ خیال پیدا ہویا مکے والے جیڑیاں گلاں کر دینے، مکے والے آندے نے تے کو بڑا بڑا شاعر واقعاتانی آج پتہ لگا، آج تو پہلا سنن دا موقع ہی جو نہیں ملیا، آج پتہ لگا ہے تے بڑا بڑا کوئی شاعر واقعی معلوم ہوندہ کہ میں گلاں نال گلاں ملائی جاندہ، کہ میں گل نال گل جوڑی جاندہ، اے گلاں کا دیاں کردہ تے پھلاں دے گلدستے بنائی جاندہ، اے گلاں کا دیاں کردہ تے موتیاں دیاں لڑیاں پروئی جا رہے آئے۔ اور اہل حدیثوں خوش نصیبی دی بات ہے اور خوش بختی دی بات ہے، اللہ دے فضل و رحمت دے نال اسا اس نبی دا کلمہ پڑھیا جیڑا گالیاں دا جواب گالیاں نال نہیں دیندہ، تبرہ بازی دا جواب تبرہ بازی نال نہیں دیندہ، لان تان دا جواب لان تان نال نہیں دیندہ۔ اور ایسا اس نبی دا کلمہ پڑھیا جیڑا گالیاں سن کے دعاواں دیا کر دے۔ اور لوگوں یہ ہوئی وجہ آج اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث دا ترہ امتیاز ہے کہ انہاں دے اسٹیج تو کسے نو گال نہیں دیتی جائے گی، تبرہ بازی نہیں کیتی جائے گی۔ میرے اسٹیج تو میری جماعت دے علماء اگر گفتگو فرمان گے انہاں دی زبان تو یا رب دا قرآن نکلے گا یا مصطفیٰ دا فرمان نکلے گا۔ عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، شان مصطفیٰ، قاری محمد علی صاحب ربانی ترہ امتیاز اہل حدیث دا ہے کہ انہاں دے ایک ہاتھ وچ رب دا قرآن ملے گا، دوسرے ہاتھ وچ مصطفیٰ دا فرمان ملے گا، اور تیسری چیز سانو وارہ ہی نہیں کھاندی۔ بولو وارہ کھاندی۔ اور اسے واسطے اسی آنے ہیں دو انعام خدا بند کیت، دو انعام خدا بند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شان، تے جنہ دے ہاتھ اے دو آیاں اونا پائیاں کل پلائیاں، انہ دعاں دا دامن پھڑیا پھر رحمت چڑیاں لائیاں۔ جو کر دینے عمل قرآن حدیثی، جو کر دینے عمل قرآن حدیثی، اور دوئی جہانی تارے، جو کرن خلاف قرآن حدیثوں بختوں نہ دے مارے۔
قرآن پڑھن دا بھی تے فرق ہے نا ایتھے قرآن پڑھن والی ذات خود میرے محمد کریم دیے میرے آقا پڑھ دینے اللہ کا تم اللہ کا عمر آندے نے میں سوچی پہ گیا یہ تے واقعی کوئی بڑا بڑا شاعر معلوم ہوندا کہ میں گل نال گل جوڑی جاندا کہ میں گلاں نال گلاں ملائی جاندا کلام دی تان ٹوٹنی نہیں دیندا واقعی کو نعوذ باللہ بڑا بڑا شاعر تے میرے آقا پڑھ دیاں انی دیر نو ایتھے پہنچ دینے وما ہوا بقول شاعر وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون لوگو ایک کلام کسے شاعر دا کلام نہیں ہے عمر آندہ میرے پیرا تھلو زمین نکل گئی میں تے اجے اپنے دل ویچی سوچے آئے میں تے اجے اچھی بولے آوی نہیں کسے نال سلائی پہ آوی نہیں کسے نال میں اچھی گل کیتی بھی نہیں تے انہوں پہلے ہی پتہ لگ گیا ہے انہیں فوراں کہہ دیتا ہے شاعر دا کلام نہیں اچھا ہے شاعر نہیں معلوم ہندہ کو بڑا بڑا کاہن ہے انی دیر نو میرے پاک پیغمبر علیہ السلام اس تو اگلی آیت دی تلاوت فرمان دینے فرمایا وَلَا بِقَوْلِ کَاہِنٍ وَلَا بِقَوْلِ کَاہِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ لوگو ایک کلام کسے کاہن دا کلام بھی نہیں عمر مزید حیران و ششدر رہ آندے نے عجیب گالے میں اپنے دل وچ سوچیا شاعر انہیں جلدی نہ کہہ دیتا شاعر دا کلام نہیں میں سوچیا ایک کاہن انہیں جلدی نہ کہہ دیتا کاہن دا کلام نہیں اچھا شاعر بھی نہیں کاہن بھی نہیں دے ہے کی شاوے انہی دیر نو میرے آقا اس تو بھی اگلی آیت پڑھ دینے تنزیل من رب العالمین ایک کلام تے عرش والے رب دی طرفوں نازل کردہ کلام آج دے دنی عمر دے دل دے اندر اسلام نے اپنا رنگ جمانا شروع کر دیتا ہے پھر حالات بدلتے رہا ایک موقع ایسا بھی آیا میرے تے توڑے پاک پیغمبر علیہ السلام نے اس پیارے عمر نو اعزاز عطا فرما دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام رات دے سناٹے دے اندر اپنے رب کولوں ایک دعا کر دینے بیان اپنے مالک دے سامنے دامن پھیلایا تے دعا کی کر دینے اللہم اعز الاسلام عرشاں والے اسلام نو عزت عطا فرما دے کا دے نال اے عرشاں والے ربا مکے وچ ہور بھی بڑیاں چدراواں نے اللہ مکے چ ہور بھی بڑے لیڈر نے اللہ دو چودھری بطور خاص مکے دے اندر نے ایک خطاب دا بیٹا عمر ہے ایک حشام دا بیٹا عمر ہے عرشاں والے ربا اینا دوہاں چودھریاں جو ایک چودھری منو بھی عطا فرما دے معلوم ہندہ اسلام نو چودھریاں دی بھی لوڑ ہولی ہولی بول دیو جو میں تو انو کوئی نہیں اور چودھریاں دی بھی لوڑ
نرے مولویاں نہ کام بھی نہیں چلدا مولوی حضرات علماء کرام الحمدللہ یہ جمعہ پڑھان گے جماعت کران گے نماز پڑھان گے درس دین گے خطاب فرمان گے تے جدو لوڑ پہ گی نداء الاسلام بنان دی او دو چودھری صاحب کوئی بجری دین گے کوئی سیمٹ دین گے کوئی سریا دین گے کوئی خدمت کرن گے کوئی تعاون کرن گے معلوم ہوندا چودھریاں دی بھی لوڑ ہے تے نرے چودھریاں نال بھی کام نہیں سردا نال مولویاں دی بھی لوڑے چودھری صاحب سریا لے آن گے بجری لے آن گے سیمٹ لے آن گے اٹا لے آن گے ریت لے آن گے مسجد بن گئی یہ عالی شان بہترین اے جناب اللہ دا گھر بن گیا پر جدو جماعت کرانی پہ گی ادو جناب عنایت اللہ ربانی نو شدنا جماعت کرانی پہ گی حافظ عبد الرشید نو بلانا پہ گا اور دوما دی لوڑے چودھریاں دی بھی لوڑے تے مولویاں دی بھی لوڑے اے عرشاں والے ربا اعز الاسلام عرشاں والے اسلام نو عزت عطا فرما دے مکے چ دو چودھری نے ایک خطاب دا بیٹا عمر ایک حشام دا بیٹا عمر اللہ ایک منو دے دے خدا دی قسم میں تے کہاں گا میرے پاک پیغمبر علیہ السلام نے دو دا نام لے کے فیصلہ رب تے چھڑ دیتا ہے دو دا نام لے کے رب العالمین دے نبی نے فیصلہ رب دے ذمہ رہن دیتا اور جناب عمر دا انتخاب کیتا تے عرش والے رب نے کیتا ہے عمر دا انتخاب دعا نبی دیئے انتخاب رب العالمین دائے اور واقعتانی ایسا لاجواب انتخاب رب العالمین نے فرمایا کل تک اسلام دی مخالفت کرنے والا آج میرے پاک پیغمبر علیہ السلام دے در دولت تے آ رہا انداز ہی بدلیا طریقہ کاری بدلیا میرے آقا علیہ السلام دا کل دا مخالف آج میرے پاک پیغمبر دے در دولت تے آ رہے ہیں تے حالت کی ہے کیفیت کی ہے آندے نے عمر آخ دا پین پنوجے تائیں عمر آخدا پین پنوجے تائیں تے مینو اوس گلزار وچ لے چلو عمر آخدا پین پنوجے تائیں مینو اوس بازار وچ لے چلو جتھوں چنے نے تو سانے پھول نوری مینو اوس گلزار وچ لے چلو کرو آیا سان پاپی مارنے نو کرو آیا سان پاپی میں مارنے نو ہن مینو مار دے لے چلو مت عمر دیر عمر برباد ہو جائے مت عمر دیر عمر برباد ہو جائے اور جتھے عمران سنوار دے لے چلو کل تک نبی تو دور رہا اور جب تک دور رہا وہ تے رہا ہی رہا ہے تے جدوں آمینہ دے لال علیہ السلام دا قریبی بنیا میرے پاک پیغمبر علیہ السلام دا جانثار بنیا آپ دا وفادار بنیا انج در اقدس تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا تے انداز بڑا پیارا ہن جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا
جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا او دشمن پرانا اج مرید بنا لیا جو گوڑے نال گوڑا لا کے کولی بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب آئے نے پھر رب العالمین نے ایسا منصب دے مرتبہ عطا فرمایا اللہ ذوالجلال دی قسم پھر بستر مصطفیٰ دا ہویا کردہ وہی جبریل لے کے آؤندہ تے عمر دی رائے دے مطابق لے کے آؤندہ رضی اللہ تعالی عنہ کون میرے پیارے فاروق اعظم نے کہ جنہاں رب العالمین نے پھر اس اعزاز تے عظمت دے نال ہم کنار فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دے اس صحابی دی رائے نال اللہ دا قرآن متفق نظر آؤندا تسی آکھو گے کس طرح نوٹ فرمانا پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ مومنہ دی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ مومنہ دی اماں جانتے دشمنان اسلام نے بہتان لگا دیتا ہے ماں جی تے الزام تراشیاں کر دیتیاں نے جدوں غزوہ بنی المستلق تو میرے پاک پیغمبر واپس تشریف لے آ رہے ہیں ماں جی پیچھے رہ گئی نے او ہار دا قصہ سن دے رہندے ہو ماں جی پیچھے رہ گئی نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے جناب صفوان بن معطل ماں جی عائشہ صدیقہ نو اپنی سواری تے اپنے اونٹ تے بٹھایا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قافلے نہ آمل دینے دوپہر دی گرمی ہے میرے پاک پیغمبر دے صحابہ نے انہا جناب پڑاؤ ڈالیا ہویا اے جو دوروں نظرہ پہیاں میرے پاک پیغمبر دی زوجہ محترمہ اسواری تے تشریف فرمانے تے ظالم عبداللہ ابن عبی بیمار اے منافقین دا سردار بلکہ بیمار میرے پاک پیغمبر دا دشمن اے جو دوروں دیا نظرہ پہیاں تے اپنے یاران سجنانوں اکھاں دے اشارے چکن لگا آندہ او ویکھو ایشا کلی صفوان دے نال آ رہی ہے جے ایڈی چنگی ہندی تے پیچھے کیوں رہندی توبہ اللہ میری توبہ اور ظالمہ تیری زبان گنگ کیوں نہ ہو گئی اے وقت آن تو پہلا تو زمین ویچ غرق کیوں نہ ہو گیا اور بدبختہ تینوں کار لبیا تے آمینہ دے در یتیم دائی لبا کہن لگا جے ایڈی چنگی ہندی تے پیچھے کیوں رہندی میرے پاک پیغمبر علیہ السلام پریشان مدینے دے اندر خبراں پھیل گئیاں نے منافقین نے پراپیگنڈا شروع کر دیتا ہے ماں جی فرمان دیا نے میں مدینے جان دے بیمار ہو گئی طبیعت بڑی خراب ہے مینوں پتہ ہی نہیں مدینے دے اندر میرے خلاف طوفان بدتمیزی بپا کر دیتا گیا ہے تے جدوں خبراں ملیاں اماں جی دی پریشانی دی انتہا کوئی نہیں ایک دن آمینہ دے لال السلام نے فردن اپنے جانسارہ نال بھی مشورہ فرمایا جناب علی نو فرمایا علی میں عائشہ دے بارے پریشان مینوں عائشہ دے بارے کوئی رائے تے مشورہ دے اے میرے پیارے فاروق جی اللہ دے نبی جی فرمایا میں عائشہ دے مسئلے چ پریشان عمر ذرا عائشہ دے مسئلے چ مینوں کو مشورہ دے عرض
کر دینے اللہ دے پیارے نبی جی تہاڈی جواب تہاڈی گل دا جواب تے میں بعد وچ دیاں گا ایک میری گل دا جواب پہلا ارشاد فرماؤ آقا عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا جے سبحان اللہ محبوب سونے عائشہ نال نکاح کدی مرضی نہ کیتا دے میری مرضی نال فرمایا نا آقا ابو بکر دی مرضی نال فرمایا نہیں عمر عائشہ دے نکاح دی کیفیت بڑی عجیب ہے عائشہ دے نکاح تو پہلا میں رات ستا ہوندا خواب دے اندر جبریل میرے سامنے آؤندے اینج ایک کپڑا لے کے تے میرے سامنے لے آکے پھیلا دیں دے اور دے درمیان وچ ایک تصویر ہوندے جبریل عرض کر دینے سونیا اے دنیا تے بھی تواڈی بیوی تے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گی دنیا تے بھی تواڈی بیوی ہے سونے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گی میں قربان جاواں اما عائشہ صدیقہ تیری عظمتوں آج لوگ ماں جی دے خلاف زبان درازیاں کر دینے محرم دا مہینہ چڑھدا علماء کرام تے پابندیاں شروع ہو جاندیاں نے فلانا فلانی جگہ خطاب نہیں کر سکتا فلان جگہ جمعہ نہیں پڑھا سکتا فلانا فلانے ضلع داخل نہیں ہو سکتا اور میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا کھڈیاں دی انتظامیہ دے لوگوں آؤ میں پیغام امن لے کے آیا میں پیغام صلح لے کے آیا آؤ صلح کروا دیو میں کہہ دے کوئی ایسا تے ہو ہی نہیں سکتا کوئی میرے صدیق نو گال کٹے اسی مقابلے جناب علی نو نعوذ باللہ مندہ بولیے کوئی میرے فاروق نو مندہ آکھے اسی مقابلے جناب حسن نو گال کٹیے کوئی جناب عثمان نو برا آکھے اسی مقابلے جناب حسین نو برا آکھیے دہائی خدا دی توبہ استغفر اللہ سوال پیدا نہیں ہوندہ کوئی اما عائشہ صدیقہ نو مندہ بولے اسی مقابلے دے اندر سیدہ فاطمہ نو نعوذ باللہ برا آکھیے اور آؤ مسئلہ کہلے حدیث ہے وے اور آؤ پیغام صلح ہے وے میں آنا سیدہ فاطمہ جنتی ہے حسن بھی جنتی ہے حسین بھی جنتی ہے علی جنتی ہے اہل بیت جنتی نے اور تو بھی کہہ دے صدیق جنتی ہے فاروق جنتی ہے نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث مولانا قاری حنیف صاحب ربانی آ صلح کر لئیے اسیان نے ساڑھے ایمان دا حصہ کہ جیڑا جناب علی المرتضیٰ دے ایمان چ شک کر دے پکا بے ایمان بولو پکا ہولی ہولی بولے آجے پکا اور تو اڈا یہ عقیدہ ہے کہ نہیں جیڑا جناب علی نو برا آکھے او مسلمان جیڑا سیدہ فاطمہ دے خلاف زبان درازی کرے او مسلمان جیڑا نبی دے اہل بیت دی شان گستاخی کرے مسلمان اور تو بھی کہہ دے جیڑا صدیق نو مندہ آکھے او مسلمان نہیں فاروق نو گال کڈے مسلمان اور اسی آنے اہل بیت جنتی نے تسی کہہ دے صدیق و فاروق و عثمان جنتی نے اللہ اللہ میرے بھائیو میرے برادر آئیے ذرا غور فرمانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نو جناب عمر عرض کر دینے اللہ دے پیارے نبی جی سیدہ عائشہ نال نکاح اپنی مرضی نہ کیتا جے فرمایا نا اے عرش والے رب دیاں مرضیاں نال تے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی
پھر نبی پاکے تے نبی دا بستر بھی، بولو نبی دا بستر بھی، اور مسلک اہل حدیث نبی دے صحابہ بھی، نبی دیاں بیویاں بھی، نبی دے اہل بیت بھی، یہ سب پاک نے۔ اللہ دے پیارے نبی جی کیویں ہو سکدا نبی پاک، نبی دا بستر پاک، تے نبی دے پاک بستر واسطے رب بری بیوی دا انتخاب کر سکدے نہیں، انتخاب کر سکدے۔ اے رائے میرے فاروق دیئے، اے موقف میرے فاروق دائے، عرش والے نے تائید فرما دیتی ہے قرآن دے اندر۔ اے میرے محبوب علیہ السلام اپنی زبان نبوت تو ارشاد فرما دے، سبحانکا ھذا بہتان عظیم، اے تے بہت بڑا الزام تے بہتان ہے، رائے میرے عمر دیے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن دی زبانوں پیارے عمر دی تائید فرما دیتی ہے۔ کون؟ جناب عمر نے۔ جب تک میرے آقا علیہ السلام تو پیچھے رہ، اونی دیر تے پیچھے رہ، تے جدو میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب آئے، پھر رب العالمین نے اعزاز کیسا عطا فرمایا۔ آقا دنیا تو تشریف لاگا، جناب صدیق اکبر میں جناب مسند خلافت تشریف لے آئے۔ 2.25 سال میرے پیارے صدیق نے خلافت فرمائی، دنیا تو تشریف لے جان لگے نا، جناب فاروق اعظم امیر المومنین خلیفۃ المسلمین نامزد فرما دیتا ہے۔ میں قربان جاواں، نال دے ساتھی کہن لگے ابو بکر ایڈا سخت بندہ، ایڈا ڈاڈا بندہ امیر المومنین بنا چلے ہو۔ تے پیارے ابو بکر فرماندے نے ساتھیو خلافت دا پار کندیاں تے پے گا تے عمر آپے ہی نرم ہو جائے گا۔ خلافت دا پار عمر دے کندیاں دے پے گا، اور واقعتاً خلافت دے بوجھ نے جناب عمر نو ایسا نرم کر دیتا ہے، ایسا نرم فرما دیتا ہے کہ کل دا سخت طبیعت عمر، سخت ترین بندہ عمر، آج ایسا انقلاب آیا، آج ایسی تبدیلی آئی ہے کہ رات دے سناٹے دے اندر، رات دیاں تاریکیاں دے اندر لوگ ستے نے، تے عمر مدینے دیاں گلیاں وچ پیرا دیندے پھر دینے۔ کال دا سخت مزاج تے سخت طبیعت دا مالک عمر آج مدینے دیاں گلیاں چ پیرا دیندے پھر دینے۔ او کھڑیاں دے ساتھیوں، تو آڈیاں گلیاں بازاراں دے پہرے دار شاید ایڈے ذمہ دار نہ ہونگے جنہ وقت دا حکمران امیر المومنین جناب عمر ذمہ داری ادا فرما رہے۔ 22.5 لاکھ مربع میل دا حکمران تے مدینے دیاں گلیاں وچ گشت کر دے پھر دینے۔ اللہ اللہ اینج لنگ دیاں ایک کروں آواز آ رہی ہے بچیاں دے رون دی، رات دا اندھیرا، رات دا سناٹا، بچیاں دے رون دی آواز آ رہی ہے۔ جناب عمر دیاں نظراں پئیاں، سوچیا اگ بل دیے پئی، چولہے تے ہانڈی تریے، کھانا لیٹ ہو گیا ہوئے گا، تاں بچے رو رہنے تے بلک رہنے۔ گزر گیا تشریف لاگا، تھوڑی دیر بعد واپس دوبارہ تشریف لے آئے، چین نہیں آ رہا، سکون نہیں آ رہا، دوبارہ تشریف لے آئے۔ ہانڈی اجے بھی چلے تے اجے بھی بچے بلک دے رون دینے پہ، دوبارہ تشریف لاگا، تیسری بار پھر تشریف لے آئے، ہانڈی چلے تو لاتھ گئی ہے،
ہے آگ بجھ گئی ہے بچے سو گئے نے آواز دے کے فرماندے نے بی بی اجے ہونتے میں لنگے آواں ہانڈی چلے تے پئی سی آگ بل دی سی پئی بچے روندے تے بلک دے پیسن ہون جے کھانا پاک گیا تے اینا معصوم بچیاں نو جگا کے کھلا کیوں نہیں دین دی تے آندی ہے بے ویرا کی پوچھنا ہانڈی وچ تے شائی کوئی نہیں سی میں تے سادہ پانی پا کے چلے تے رکھی سی بچیاں نو بھوک لگی سی اونا نو تے آنے لایا سی اور میرے کو شاہ کوئی نہیں سی بچے سو گانے تے میں ہانڈی لا کے رکھ دیتی ہے عمر دیاں چیخاں نکل جان دیا نے ایتھوں سدھے بیت المال تشریف لے جان دینے نال غلام اسلم نامی بندہ ہے امیر المومنین نے بیت المال دے وچوں کھان پین دا سامان اکٹھا فرمایا آپ فرما دینے اسلم ذرا میرے کندیاں تے رکھا دے عرض کر دینے امیر المومنین جی میں خادم کا دے واسطے میں کا دے واسطے نالا حضرت میرے کندیاں تے رکھاؤ میں اٹھا کے لے جانا وہاں فرمان دینے اسلم آج تے بوجھ عمر دے تو چک لیں گا کل قیامت دے دن عمر دے بوجھ کون چکے گا میرے بھائی اے تے اونا لوگاں نو فکر ہے کہ جنہاں نو اے پتا کہ احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا اے تے ملک دے خزانے نو شیر مادر سمجھ کے حضم کیتا جاندہ اے تے ملک دے خزانے نو باپ دی وراثت سمجھ کے کھادا تے حضم کیتا جاندہ فرمان دینے اسلم آج دنیا تے میرے بوجھ تو چک لیں گا کل قیامت دے دن رب دے دربار جو عمر دے بوجھ کون چکے گا اپنے کندیاں تے سامان اٹھایا تشریف لے جاندے نے آواز دے کے بھلا کے فرمان دے نے بی بی تو آٹا بنا تے امیر المومنین دے بارے اسلم غلام آندہ میں اپنی اکھاں نال ویکھیا ہانڈی چلے تے رکھیے تے جناب عمر چلے وچ لکڑیاں بالن ڈانے پھوکا مارن ڈانے لکڑیاں وچوں دھواں نکل دا تے عمر دی داڑی دے وچوں گزر دا جا رہے اللہ اللہ اور ساری کائنات دے امام دا غلام 22.5 لاکھ مربع میل دا تقریباً حکمران تے چلے وچ پھوکا مارن ڈانے کھانا پاک کے تیار ہویا فرماندے نے بی بی بچیاں نو کھلان لگی آپ ذرا سائیڈ تے ہو کے بیٹھ جاندے نے اسلم غلام اندے امیر المومنین ہون بہن تے ایتھے رہن دا کی فائدہ فرماندے نے اسلم میں اینا بچیاں نو بھوک نال روندیاں ویکھیا تے میں چاہنا میں ایک کھانا کھا کے منو مسکران دے بھی نظر آؤں اللہ اللہ ماں نے بچیاں نو جگایا بچیاں نو کھانا کھلایا تے جان دے ہونا اولاداں والے ہو اولاداں سکھی ہون تے ماپے سکھی ہوندے نے اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جاندے نے دعا کرے اگر کسے دی اولاد نہ دکھی ہووے ماں نے بچیاں نو کھانا کھلایا تے معصوم بچیاں دے پیٹ وچ رونق ہوئی چہرے تے مسکراہٹاں آئیاں بچے مسکرائے تے ماں دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں نے آسمانہ دی طرف نگاہاں اٹھا کے آندیے عرشاں والے ربا عمر دی جگہ تے میرے ایس ویر نو امیر المومنین بنا دے عمر دی جگہ تے میرے اس ویر نو امیر المومنین بنا دے اس کملی بی بی نو والا پتائی کیے کہ رات اندھیریاں دے اندر تیرے چلیاں چا آگ بالن والا ہی تے امیر المومنین عمر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام تو جب تک دور رہا اونی دیر تک تے دور رہا اور جدو میرے پاک
پاک پیغمبر علیہ السلام دے قریب آئے نے رب العالمین نے او منصب تے شان عطا فرمایا عمر زمین تے چل دے عمر دی رائے دے مطابق رب عرش برین تو اپنا قرآن نازل فرما دیندے نے او جناب فاروق اعظم نے کہ اللہ ذوالجلال دے قرآن دیا ایتا جس عمر دی تائید دے اندر سبحان اللہ کیسا عظیم عمر ہے کہ رب العالمین نے پھر واقعتاً معاشرے دے اندر او وقار تے مقام عطا فرمایا کہ دشمن بھی اے لکھن تے مجبور ہویا کہ اگر ایک عمر اسلام دے اندر اور پیدا ہوندہ تے ہر پاس سے اسلامی اسلام نظر آؤندہ اس واسطے میرے بھائیو میرے برادر میرے آقا علیہ السلام دے سارے صحابہ بڑی عظمت والے بڑے منصب تے بڑے مقام والے نے لیکن انہاں چوں رب العالمین نے مختلف صحابہ نو مختلف مراتب تے شان تے مقام عطا فرمائے اللہ منو تے توانو محبوب علیہ السلام دے جانثاراں دا سچا جانثار بنائے قرآن و سنت دے مطابق زندگی بسر کر دی توفیق بخشے سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین والحمدللہ مرکز نداء الاسلام دے متعلق پیش کراں گا پھر اللہ نے توفیق دیتی مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے دیکھو حافظ عالم اکٹھے ہو گئے حافظ عالم حافظ اکٹھے ہو گئے سارے قرآن دے قاری بھئی مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری مرکز والے دیکھو کنی سونی محفل اے جمائی ہے مرکز والے دیکھو کنی سونی اے محفل جمائی ہے کھڑیاں اندر دوروں دوروں اج ویکھو خلقت آئی ہے جی کھڑیاں اندر دوروں دوروں اج ویکھو خلقت آئی ہے اج ویکھو خلقت آئی ہے علماء دی تعداد یارو بڑی اج تھے پاری ہے جی مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری یہ جی مرکز نداء الاسلام دے اندر مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے علماء اہل حدیث سے بارے بھی سن دے جاؤ نا ذرا نعرہ تکبیر مسلک کے اہل حدیث مرکز نداء اسلام حافظ سلمان ربانی صاحب بلال تبسم نے نعرہ ماریا بلال تبسم نے نعرہ ماریا کس کے نہیں آیا تو واٹا جواؤ دسو کیویں حافظ یوسف سروری دا شروع ہوئے خطاب نعرہ مارے گا بلال تبسم ہن اگے تے وجی نکی جی ناری ہے واہ جی واہ واہ تا ٹھیم موڑ پڑ گیا ہائے ہائے نعرہ تکبیر مسلک کے اہل حدیث یہاں میں اپنے شہداء کا تذکرہ کرنا چاہتا ہوں جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا یزدانی کے بیٹے زندہ ہے یزدانی کے بیٹے علامہ کے بیٹے بلال تبسم کھڑیاں میں اور بول کھڑیاں میں زندہ ہے توجہ نال سماعت فرمانا چند جملے مرکز نداء الاسلام دے اندر
अज कॉन्फ्रेंस पे आ रही है, अज कॉन्फ्रेंस पे आ रही है। हक मसलक दी कस्तूरी है, हक मसलक दी कस्तूरी है। जीवे यूसुफ पसरूरी है, जीवे यूसुफ पसरूरी है, जीवे यूसुफ पसरूरी है। मुशरका लइए बिदतियां लइए, मुशरका लइए लगदा यारो बंदा ए बड़ा पारी है। मरकज ने दाउल सलाम दे अंदर अज कॉन्फ्रेंस पे आ रही है। यज़दानी अल्लामा, यज़दानी अल्लामा, यज़दानी अल्लामा, यज़दानी अल्लामा, यज़दानी अल्लामा शेर यारो स्टेज ते आके गज दे सन। यज़दानी अल्लामा शेर ओ रब दे जदों भी आके गज दे सन। मुशरक बिदती, मुशरक बिदती ऐता सुन कुरान दिया मैदान नू छड़ के भजदे सन, मैदान नू छड़ के भजदे सन, मैदान नू छड़ के भजदे सन। अल्लामा ते यज़दानी दीन दे उत्तों जान चवारी है। मरकज ने दाउल इस्लाम दे अंदर अज कॉन्फ्रेंस पे आ रही है। लो 3-4 जुमले सुनो ते अपनी बात नू खत्म करा। उलमाए अहले हदीस के बारे क्यों ना कहंदा जावां। शेरे पंजाब, शेरे मौलाना मंजूर साहिब सोना लकबे शेरे पंजाब मियां। मौलाना मंजूर साहिब सोना लकबे शेरे पंजाब मियां। हक सच ते कर दे जिथे जांदे भी ओने खिताब मियां, जिथे जांदे भी खिताब मियां। अज मरकज ने दाउल इस्लाम दे अंदर ओना दी भी इंतजारी है। मरकज ने दाउल इस्लाम दे अंदर अज कॉन्फ्रेंस, बोलो कॉन्फ्रेंस प्यारी है जी। मरकज, मरकज ने दाउल इस्लाम दे अंदर अज कॉन्फ्रेंस पे आ रही है। अल्लाह सोने ने कर्म कमाया, अल्लाह सोने ने कर्म कमाया। सैयद सिप्तैन शाह नकवी आया, अल्लाह सोने ने कर्म कमाया। सैयद सिप्तैन शाह नकवी आया, सैयद सिप्तैन शाह नकवी आया। सुनिया आना का, सुनिया आना फैसलाबाद तो अब्दुल हफीज विकारी है। मरकज, मरकज ने दाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस पे आ रही है। कामों की तो आया यारो, कामों की तो आया यारो, जानशीन यज़दानी है। कामों की तो आया यारो, जानशीन यज़दानी है। जिदा नाम कारी मोहम्मद, जिदा नाम कारी मोहम्मद हनीफ साहब रब्बानी है। अब्दुल वहाब सिद्दीकी आया, अब्दुल वहाब सिद्दीकी आया। जिदी सलमान रब्बानी नल यारी है। मरकज, मरकज ने दाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस। नाराए तकबीर, मसलक के अहले हदीस, शेर अहले हदीस आबद मोहम्मद यूसुफ तसरूरी साहब। बिलाल तबस्सुम साहब मेरे यार दा रब ने गला स्प्रिंग तरह बनाया है। अल्लाह इन्हें सलामत रखे। और कह दो आमीन। लो आखिरी 2-3 जुमले सुनो ते अपनी बात को खत्म करा, वक्त बड़ा कलील है। मरकज ने दाउल इस्लाम दे अंदर, मरकज ने दाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस पे आ रही है, आज कॉन्फ्रेंस पे आ रही है। कारी यासीन बलोच ने किता खिताब पे मिसाली है।
कारी यासीन बलोच ने कीता, कारी यासीन बलोच ने कीता। अज खिताब बड़ा प्यारा है मरकज ने दाउल इस्लाम दे उत्ते, रब दा फजल ए सारा है, रब दा फजल ए सारा है। दूरों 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 वेखो आई खलकत किन्नी सारी है मरकज ने दाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस प्यारी है। औने वाला है, औने वाला है हक सदाकत दी एक निशानी यारो, औने वाला है हक सदाकत दी एक निशानी यारो। जिदा नाम हाफिज अब्दुर रऊफ यज़दानी यारो, जिदा नाम हाफिज अब्दुर रऊफ यज़दानी यारो। तलबा मरकज निदाउल इस्लाम दी, तलबा मरकज निदाउल इस्लाम दी उलमा नल वफादारी है मरकज निदाउल इस्लाम दे अंदर, मरकज निदाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस प्यारी है। हाफिज आलिम कट्ठे हो गए सारे कुरान दे कारी है।